وأشهد أن محمدا عبده والرسول. أما بعد فإن خير الحديث كتاب الله، وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جس پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز اولاداں دین والا بگڑیاں بنان والا حاجتاں پوریاں کرن والا شفاواں دین والا اولاداں دین والا بغیر تھماں دے آسمان ٹکان والا پانی دے زمین کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے. ان گنت لاتعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر خاتم النبیین میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. سامعین و سامعات، ربیع الاول دا مہینہ اختتام دی طرف جا رہے ہے. نبی علیہ السلام دی سیرت طیبہ بالخصوص اس مہینے اندر تساں احباب دے سامنے بیان کی جاندی. حضرات امام کائنات علیہ السلام او کامل انسان نے، او کامل پیغمبر نے. کوئی بھی خوبی ایسی ہے ہی نہیں جیڑی اللہ نے اپنے پیغمبر تو دور رکھی ہو. یعنی کہ آمینہ دے لال علیہ السلام ایسے کامل پیغمبر نے
اللہ تبارک و تعالی نے ہر خوبی آمینہ دے نال اندر سمو دیتی۔ حضرات پہلے بھی تے اینے انبیاء کرام آئے نے، کسی نے قوم تو تنگ آ کے بددعا کر چھڑی، کسی نے جناب والا غصے اندر آ کے مکہ مار کے بندہ مار چھڑیا، یعنی کہ ہر پیغمبر نے کسی بددعا کر چھڑی، اکثر و بیشتر نے دے اللہ آگے اپنی قوم امت کنبے قبیلے تو تنگ آ کے بددعا کر دیتی، لیکن آمینہ دے لال علیہ السلام نے اپنی 63 سال اور کچھ ماہ تے کچھ دن دی جڑی زندگی ہے، ساری زندگی اندر نبوت ملن تو بعد والی زندگی اندر بھی تکلیفاں دین والے بھی بڑے بڑے آئے، اذیتاں دین والے بھی بڑے بڑے آئے، روحانی تکلیفاں بھی دین والے بڑے بڑے آئے، جسمانی تکلیفاں بھی دین والے بڑے بڑے آئے۔ آمینہ دے لال علیہ السلام نو طرح طرح دے لال ستایا گیا، نبی پاک نو ازمایا گیا، پریشان کیتا گیا۔ حضرات اپنے علاقے وچوں جتھے پیدا ہوئے، بچپنا گزاریا، جناب والا جوانی گزاری، اسے علاقے وچوں نکال دیتا گیا، 3 سال تک مکے تو دور رکھیا گیا، لیکن آمینہ دے لال نے بددعا نہیں فرمائی۔ حضرات اللہ تعالیٰ نے ہر خوبی، آمینہ دے لال دنیا دے بہترین حکمران نے، آمینہ دے لال دنیا دے بہترین لیڈر نے، آمینہ دے لال دنیا دے بہترین معلم نے، آمینہ دے لال دنیا دے بہترین اور سب نالوں زیادہ بہادر اور جوان نے، حضرات آقا سب نالوں زیادہ حسین نے، آقا سب نالوں زیادہ نرم دل نے۔ حضرات میں اپنی بات نو مقدیاں مقاواں کہ کوئی خوبی اللہ تبارک و تعالی نے ایسی رہنی نہیں دیتی جڑی آمینہ دے لال علیہ السلام اندر نہ رکھی ہوئے۔ تو حضرات آج دے اس خطبہ جمعہ المبارک اندر اللہ پاک نے جتنی توفیق عطا فرمائی، میں نبی پاک علیہ السلام دی باقی انبیاء نالوں او خصلتاں او باتاں نبی پاک دیاں بیان کرنیاں چاہنا، او خصوصیات بیان کرنیاں چاہاں گا جڑیاں باقی انبیاء دے حصے اندر نہ آیا، لیکن اللہ تبارک و تعالی نے آمینہ دے لال علیہ السلام نو او خوبیاں اور خصوصیات عطا فرمائیاں نے۔ حضرات آئیے نبی پاک علیہ السلام دی پہلی خصوصیت، پہلی آمینہ دے لال دی خوبی جو اللہ تبارک و تعالی نے نبی پاک نو سب نالوں منفرد عطا فرمائی ہے۔ آئیے قرآن پاک دا مقام سماعت فرمائیے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال علیہ السلام دے سینہ پاک دے نازل ہونے والا قرآن نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ۔ اللہ ذوالجلال فرماتے ہیں اساں مبعوث فرمایا تواڈی طرف ہے، اساں اس تو پہلوں بھی نبی مبعوث فرمائے، فرق سمجھا جے نبی پہلوں بھی آئے، نبی اے بھی مبعوث فرمایا، خصوصیت کی ملی ہے جنہیں پہلے پیغمبروں دے رہے اللہ کسے قبیلے دی طرف بھیج دے رہے، اللہ کسے قوم دی طرف مبعوث فرمان دے رہے، اللہ کسے ایک علاقے دی طرف مبعوث فرمان دے رہے، اللہ کسے ایک قوم دی طرف مبعوث فرمان دے رہے، یعنی کہ پیغمبران حکم ملیا ہے، پیغمبران حکم تے قبیلے ملے نے، لیکن آمینہ تے لال دیاں جدوں واریاں آئیاں نبی پاک نو اللہ پاک نے جڑی خصوصیت عطا فرمائی ہوئے ہے، فرمایا آمینہ دا لال میں مبعوث کر دیتا ہے، قیامت آ سکتی ہے، دورہ پیغمبر نہیں آ سکتا۔ حضرات دوسری بات سمجھا
جے فرمایا میں اپنا جڑا پیغمبر محفوظ فرمایا ہے یہ صرف کسی کنبے تے قبیلے دا پیغمبر نہیں، یہ صرف سعودی عرب دے علاقے حجاز دا پیغمبر نہیں، یہ صرف مکے تے مدینے والیاں دا پیغمبر نہیں، یہ صرف مصر تے عرب دا جتنا عربی بولن والی عربی زبان ہے یہ صرف عربی بولن والیاں دا پیغمبر نہیں، پہلے پیغمبر ایک قبیلے دی طرف ہوندے کنبے دی طرف ہوندے، لیکن آمینہ دے لال مبعوث فرمائے نے میرا اپنے ساری انسانیت پیغمبر بنا چھڑے نے۔ تیسری بات سنیا نے فرمایا پہلے نبی انسانوں دے نبی بن کے آئے، پہلے نبی امتوں دے نبی بن کے آئے، قربان جاوا آمینہ دے لال علیہ السلام تو فرمایا سونے اساں تانوں ہر چیز واسطے رسول بنا چھڑے ہے، نہیں نہ سمجھے امام کائنات نو جانوراں بھی پہچانے آئے، امام کائنات نو درندیاں بھی پہچانے آئے، امام کائنات نو پرندیاں بھی پہچانے آئے، نبی پاک نو پتھراں بھی پہچانے آئے، اے لوگوں نبی پاک نو تے درختاں نے بھی پہچانے آئے۔ کوئی چیز دنیا اندر ایسی ہے ہی نہیں جنہیں میرے پیغمبر نو نہ پہچانے ہوئے۔ آمینہ دے لال ہر ایک دے پیغمبر بن کے آئے اور قیامت تک واسطے آئے نے، قیامت دا دن آ سکتا ہے، سورج اپنی جگہ چھانج سکتا ہے پر دورہ پیغمبر نہیں آ سکتا ہے، نبی پاک تو بعد کوئی نبی پیدا ہو ہی نہیں سکتا ہے، سوال ہی نہیں پیدا ہو سکتا ہے۔ ناروالی خصوصیت میرے پیغمبر نو اللہ نے عطا فرمائی ہے، یہ جڑیاں باتاں میں تواڈے سامنے عرض کیتی ہیں، باقی پیغمبر تشریف لے آندے رہے اپنی امتاں والے، لیکن امام کائنات تشریف لے کے قیامت تک دے آن والے سارے واسطے حضرات کافراں بھی نبی پاک نو پہچانے ہیں، ظاہری طور تے اظہار نہیں کر سکے۔ یاد جے جدو ابو بکر صدیق والا معاملہ بنیا رضی اللہ تعالیٰ عنہ، تے یہودیاں دے جڑے دشمن دی انہاں نے اٹھ کے آکھیا سی اگر سانو صحیح انصاف مل سکتا ہے تے محمد دی عدالت وچوں ملے گا صلی اللہ علیہ وسلم، یعنی یہودیاں بھی میرے پیغمبر نو پہچان لے ہے، لیکن ظالمان زد اندر کفر تے ڈٹ گئے۔ حضرات یہ دوسری خصوصیت آمینہ دلال دی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے، آمینہ دلال علیہ السلام عالم ارواح اندر اللہ پاک نے جتنے پیغمبر نے ساریاں نو جمع فرما لیا ہے، فرمایا اے میرے نبیوں تے اے میرے رسولوں، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے سارے نبی اپنے ہوتے جمع فرما کے تے انہاں دے کولوں اپنے پیغمبر دی ختم نبوت اللہ نے وعدہ جویں لیا ہے کسے واسطے نہیں جے لیا، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ۔ حضرات عالم ارواح اللہ تبارک و تعالی نے جتنے نبی جتنے
رسول دنیا دے محفوظ فرمانے دے اللہ نے جمع فرما لیا اللہ فرماندے نے میرے نبیوں تے میرے رسولوں گل سن لو میں اپنا میں تھانوں دنیا تے پیغمبر بنا کے بھیج دیا میں تھانوں رسالتاں دے دیواں میں تھانوں صحیفے دے دیواں میں تھانوں تورات انجیل زبور جیسی آسمانی کتاباں عطا کر دیا میں تھانوں تہاڈیاں شریعتاں عطا کر دیا تے میرے رسولوں میں تھانوں جدوں نبی مبعوث فرما دیا کہ جدوں آخر اندر آن والا میرا آخری پیغمبر آئے گا پھر تساں اپنی شریعتاں نہیں چلانیاں اپنے سکے نہیں چلانے اپنی نبوتاں نہیں چلانیاں اپنا دین نہیں چلانا وَلَا تَنْصُرُنَّهُ بلکہ میرے پیغمبر دی مدد کرنی میدان تبلیغ اندر اگر تواڈے اوتے یاد جنا جتنے بھی نبی آئے نبی آدم آئے فرمایا میرے تو بعد نبی ہونے والا ہے نبی نوح آئے فرمایا میرے تو بعد نبی ہونے والا ہے نبی لوط علیہ السلام آئے فرمایا میرے تو بعد نبی ہونے والا ہے جناب ابراہیم اسماعیل اسحاق یوسف جناب موسیٰ جناب عیسیٰ آخری پیغمبر تک جتنے بھی نبی آئے نے سارے آندے رہے میرے تو بعد آخری پیغمبر ہونے والا ہے کہ جدو آمینہ دلال تشریف لے کے آئے فرمایا لا نبی آبادی اے میری امت میرے بعد کوئی نبی پیدا نہیں ہو سکتا حضرات نبی پاک کی خصوصیت دوسری خصوصیت اللہ نے عالم روا دے اندر سارے نبیوں جمع فرما کے وعدہ لیا اور جناب والا اقرار کیتا میں قرآن پڑھ کے سناواں فرمایا میرے پاک پیغمبر دے سینے پاک تے نازل ہونے والا قرآن فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ جدو وعدہ لیا اللہ نے سارے نبیوں کول میں تانوں کتاب و حکمت دے دیواں ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه جاءكم پھر آ جائے تواڈے کول میرا آخری پیغمبر آخری رسول آ جائے کہ تساں اپنی نبوت دے سکے نہیں چلانے تساں اپنی شریعتاں نہیں چلانیاں بلکہ کی کرنا ہے والا تنصرنہ دا تابعدار بن جانا ہے کہ نبی اللہ فرماندے نے قال اقررتم واخذتم على ذلكم اسری اے میرے نبیو کیا میرے نال وعدہ کرتے ہو کیا میرے نال سبات دا اقرار کرتے ہو کہ انجی کرو گے تے نبی آندے نے قالو اقررنا اے کائنات ربا اسی وعدہ کرنے ہیں اسی اقرار کرنے ہیں قال فاشهدوا وانا معكم من الشاہدین حضرات آمینہ دلال علیہ السلام دیے تے کدی سنا دیا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام اپنی ختم نبوت دے پیارے اے بات ارشاد فرمایا کر دے آقا فرماندے لوگوں میں آخری نبی اس طرح یہ دی منندہ اس نوجوان اس بندے دی منندہ جڑا ہے تو خوبصورت محل بنا لیندہ ہے بڑا ہی خوبصورت اپنا گھر بناندہ ہے حضرات جتنے پیغمبر نے سب نال زیادہ امت میں محمد دی ہوئے گی اور صحابہ میں نو اپنی زیادہ امت تے فخر ہوئے گا
کہ میں محمد کی امت سب نالوں زیادہ ہے۔ نبی پاک نے تاں ہی فرمایا ہے نا کہ شادی اس عورت اس خاندانی عورت نال کرو جڑی بچے زیادہ جن سکے، بچے زیادہ پیدا کر سکے، تاکہ کل قیامت والے دن میں محمد تواڈے اوتے مان کر سکا، میں تواڈے اوتے مان کر سکا۔ اللہ اے ویکھ میری امت دے لوگ آ رہے نے، اور آمینہ دے لال علیہ السلام نو یہ بھی خصوصیت اللہ تبارک و تعالی نے عطا فرمائی۔ سب تو آخر اندر آن والے جڑے نے، سب تو اینڈ اندر آن والے جڑے نے، سب تو پہلو حساب دے کے رب دیاں جنتاں نوں چلے جان۔ سب تو پہلو حساب انہاں دا ہوئے گا جنہاں نوں اللہ تعالی نے، جنہاں نے اللہ تعالی نوں راضی کیتا ہوئے گا، رب دے رسول نوں راضی کیتا ہوئے گا، اللہ سب تو پہلو جنت عطا فرمائے گا۔ اور حضرات آئیے اگلی بات جو پانچویں خصوصیت آمینہ دلال علیہ السلام نو اللہ تبارک و تعالی نے عطا فرمائی ہے، آئیے ذرا غور کر دے جانا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ میں محمد نو اللہ پاک نے ایک خصوصیت عطا فرمائی ہے۔ صحیح مسلم دی روایت ہے، آقا فرماندے نے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ حدیث دراوی نے فرماندے نے ایک دن آمینہ دلال تشریف فرمانے اے صحابہ دا جم گٹائے، اسمان تو ایک کسی چیز دی آہٹ دی آواز آئی ہے، اسمان تو کسی چیز دے کھڑکنے دی آواز آئی ہے۔ آقا فرماتے نے صحابہ کیا تانوں پتہ ہے کس چیز دی آواز ہے؟ صحابہ فرماتے نے اللہ تے دا رسول ہی بہتر جاندا ہے۔ میرے آقا فرماتے نے صحابہ اج اسمان دا او دروازہ کھلا ہے جڑا اج تو پہلو کدی نہیں کھلیا ہے۔ صحابہ اج جو فرشتہ زمین دی طرف آ رہے ہیں جڑا آج تو پہلوں کدی زمانے دنیا دی طرف نہیں آیا ہے۔ حضرات فرشتہ آیا تے نبی پاک علیہ السلام دے کول آگے آندا سونیو اللہ تبارک و تعالی نے تانوں تحفہ عطا فرمایا ہے، اللہ تعالی نے تانوں گفٹ دیتا ہے، اللہ نے تانوں تحفے عنایت فرمائے نے۔ آمینہ تے لال فرماتے نے اللہ نے کیڑا تحفہ عطا فرمایا ہے؟ فرشتہ آندا سونیو اے سورۃ الفاتحہ تے سورۃ بقرہ دیاں آخری دو آیتاں جیڑی ہیں اللہ تعالی نے تانوں تحفہ عطا فرمایا ہے، تے دے اندر خصوصیت پتہ جے کی ہے؟ اے فرشتہ کی آندا کائنات دے سرداران اے جڑیاں دو آیتاں تے سورۃ الفاتحہ ہے جڑے اللہ تعالی دے عرش تے بالکل تھلے خزانے نے، اللہ تعالی نے اے انہاں خزانیاں جو تانوں عطا فرمائیاں نے جڑے خزانے اللہ دے بالکل عرش دے تھلے نے، انہاں خزانیاں وچوں اللہ تعالی نے تانوں عطا فرمائیاں نے۔ حضرات کیسیاں محبت رب العالمین دیاں پیغمبر دے نال، کیسیاں الفتاں اللہ پاک دیاں محبوب نال، اللہ تیرا نبی نال پیار ویکھیا سب نال سونا تیرا یار ویکھیا، اللہ تیرا نبی نال پیار ویکھیا سب نال سونا تیرا یار ویکھیا، ذکر کی کرو تے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دلال دا، جگ تے نشانی کوئی آمینہ دلال دا، جگ سارا او دا تابیدار ویکھیا سب نال سونا تیرا یار ویکھیا، اللہ تیرا نبی نال پیار ویکھیا سب نال سونا تیرا یار ویکھیا۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم
امام کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے اللہ نے مینوں اپنے عرش دے تھلوں جڑے خزانے انہاں خزانیاں وچوں تحفہ عطا فرمایا ہے رات چھٹی خصوصیت امام کائنات دی آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام فرمایا کرتے حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ دی دراوی آقا فرماندے اوتی تو خمسن لم یعطا ہن احد قبلی آمینہ دلال فرماندے نے صحابیو اللہ تعالیٰ نے مینوں 5 ایسیاں خصوصیتاں عطا فرمائی ہیں جڑے میرے تو آن والے جتنے پہلے پیغمبر نے اللہ نے کسی نو بھی نہیں دتی ہے اللہ نے مینوں 5 ایسیاں خصوصیتاں 5 ایسیاں باتاں اللہ پاک نے عطا فرمائیاں نے جڑیاں میرے تو پہلو کسی آن والے پیغمبر نو نہیں دتیاں حضرات چھٹی خصوصیت یہ دی شک نمبر 1 سنیا نے میرے آقا فرماتے نے کان کل نبی یبعث الی قومه خاصتا وبعثت الی کل احمر واسود میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماتے نے اللہ تعالیٰ نے مینوں ایک خصوصیت عطا فرمائی ہے لوگوں کہ اللہ نے جتنے بھی نبی مبعوث فرمائے نے انہاں نو کسی قوم دی طرف مبعوث فرمایا ہے اللہ نے کسی نو کسی خاص علاقے دی طرف مبعوث فرمایا ہے لیکن جب میں محمد دی واری آئی میرے رب نے جتنی بھی دنیا بڑھائی ہے ساری دنیا واسطے مینوں پیغمبر بنا چھڑے ہے بشیر و نذیر اللہ نے جتنی بھی کائنات بنائی ہے رب نے سارے واسطے مینوں ڈران والا تے خوشخبریاں دین والا بنایا ہے حضرات دوسری شک تے ذرا غور کریا جے میرے آقا فرماتے نے وا اوحلت لیل غنائم ولم تحل لاحد قبلی میرے آقا علیہ السلام کو پہلو جتنے بھی نبی اس دنیا اندر آئے حضرات جناب نوح آئے جناب لوط علیہ السلام آئے جناب ابراہیم آئے جناب داؤد آئے جناب اسحاق آئے جناب یوسف آئے جناب موسیٰ جناب عیسیٰ جناب زکریا حضرات جتنے بھی پیغمبر آمینہ دلال تو پہلو آئے نے جنہاں نو مال غنیمت ملیا کردا اس طرح مال غنیمت دا ٹھیک جگہ تے لگا دیتا جاندا اسمان تو آیا کردی اس مال غنیمت نو کھا کے چلیا جاندی آمینہ دلال علیہ الصلوۃ والسلام دی نارو والی جدوں واری آئی ہے آمینہ دلال تو پہلو آن والے دا مال غنیمت اسمان تو آیا کھا جاندی لیکن جدوں نبی پاک دی واری آئی خصوصیت آمینہ دلال نو ملی ہے اللہ ذوالجلال فرماتے نے سونیو جڑا تسی میدان جہاد وچوں میدان قتال وچوں سونیو مال غنیمت لے کے آؤ گے اینو ڈھیر کرو گے تے اگ نہیں کھائے گی میں تواڈے تے تواڈے صحابہ تے اس مال غنیمت نو حلال کر چھڈیا سونیو تواڈے تے تواڈے صحابہ تے میں اس مال غنیمت نو حلال کر چھڈیا ہے تاں تے ویندے ہو نا نبی پاک نو کتے میدان بدر اندر کتے احد میدان اندر کتے خندق اندر کتے جناب والا غزوہ حنین اندر کتے میرے پاک پیغمبر نو غزوہ تبوک اندر کتنا مال غنیمت ملتا رہا ہے آمینہ دلال علیہ السلام صحابہ اندر تقسیم فرما دیا کر دے حضرات آمینہ دلال علیہ السلام وہ بھی خصوصیت اللہ پاک نے عطا فرمائی ہے حضرات آئیے شک نمبر 3 سنیا گے آمینہ دلال علیہ السلام جڑی اللہ پاک نے عطا فرمائی ہے فرمایا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ طَيِّبَةً طَهُورًا وَمَسْجِدًا فَأَيُّمَا رَجُلٌ أَدْرَكَهُ الصلاة صلى حيث كان ناروا دے
वासियो खुदा दी कसम आखर अंदर आने वाले हो ये अंदर पाक पैगंबर दी भी खासियत है ते तुम्हारी आखिरी उम्मत दी भी खासियत है। रात जितने नबी पहलों आए ने इन्हां दे अंदर जड़ियां उम्मतां ने अल्लाह तबारक व तआला ने जिन्हां दी तरफ मबूस फरमाया है नबी जिन्हां नूं समझान जांदे ते नबी जाके वेंदे ईसाइयां दी इबादत गिरजा घर तो बाहर नहीं हुंदी मजूसियां दी इबादत अग तो परा नहीं हुंदी किसे दी इबादत रात मूर्ति तो हट करके नहीं होया करदी। जिथे जिथे इन्होंने अपने इबादत खाने बनाए ने इन्हां इबादत खानियां तो बाहर इन्हां दियां इबादतां नहीं हुंदियां ते पता जे जदों मेरे तेरे पैगंबर दियां वारियां आईयां जदों आमीना ते लाल दियां वारियां आईयां जदों खातमुन नबीयीन पैगंबर दी वारी आई है अल्लाह ने नहीं फरमाया कि जामिया मुहम्मदिया तो इलावा जुमा किते नहीं होएगा मरकज मार्ग जनाबे वाला टिम्बर मार्केट वाली मेन मस्जिद तो इलावा किते जुमा नहीं होएगा मैं रब मस्जिदों तो इलावा किते नमाज़ कबूल नहीं करांगा मैं रब चटाइयां तो इलावा किते नमाज़ कबूल नहीं करांगा मैं रब पत्थर लगियां मस्जिदां तो इलावा किते नमाज नहीं कबूल करांगा नारो वालियो पता जे जेड़ी अल्लाह ने खसूसियत मैनू ते साडे पैगंबर नू अता फरमाई है आओ जरा मैं दसना चाहना वा जदों मेरे तेरे पैगंबर दियां वारियां आईयां अल्लाह फरमांदे ने सोनिया तेरे वास्ते कोई पाबंदी नहीं सोनिया आ चार पांच जगह नू छड्ड के तेरी उम्मत वास्ते मैं सारी दुनिया नू मस्जिद बना दिता। सोने तुम्हारे वास्ते कोई कैद नहीं कोई पाबंदी नहीं कि जी मस्जिद अंदर ही आके पढ़नी है सफर वाला भी मस्जिद चाहे हजर वाला भी सब मस्जिद चाहे जेड़ा बागात अंदर है जंगलात अंदर है दूर दराज में सफरा देवे वो भी आके मस्जिद अंदर आए सोने तुम्हारे वास्ते कैद में रखी नहीं रखी ए चार पांच चीज़ां जड़ियां ना जगह नबी पाक ने इरशाद फरमाया इन्हां नूं कढ के फरमाया मैं सारी दुनिया मस्जिद बना छड़ी है सोने तुहाडा कोई उम्मती बाहर है जंगल अंदर है पहाड़ अंदर है खेतां अंदर है नमाज दा वक्त हो गया मस्जिद दूर है वुजू कर लवे परना है सूदे बिछा लवे नहीं ते तू साहब मट्टी दे के नमाज पढ़ ले मेरा मस्जिद च पढ़न दा सवाब दे दे सोनियो सारी दुनिया ही मस्जिद है जिथे मर्जी तुम्हारी उम्मत पढ़ सकती है ए चार पांच जगह दे वो केड़ियां जगह ने हमाम तो इलावा हमाम अंदर नमाज नहीं पढ़नी। दूसरे नंबर पे नबी पाक ने फरमाया ऊंटा के बाड़े अंदर भी नमाज नहीं पढ़नी। तीसरे नंबर पे चुरस्ते अंदर भी नमाज नहीं पढ़नी। चौथे नंबर पे कब्रिस्तान अंदर भी नमाज नहीं पढ़नी। ऐ चार पांच और रूढ़ी ते पांचवी चीज रूढ़ी उत्ते भी नमाज नहीं पढ़नी। ऐ पांच जगह छड़ के तुम्हारी उम्मत जिथे दिल करदा नमाज पढ़ी जाए मैं रब सारी दुनिया ही मस्जिद बना छड़ी है। रात खसूसियत भी साडे जिम्मे अल्लाह ने सानू नसीब फरमाई है। देखो ना एक खसूसियत नबी पाक नू भी मिली है ते असा आखिरी उम्मत नू भी मिली है। साडे तो पहलो किसे उम्मत दे हक अंदर और किसे दे हिस्से अंदर बात नहीं आई कि अल्लाह ताला ने फरमाया हुए मैं सारी दुनिया तुम्हारे वास्ते मस्जिद बना दी है। रात आइए जरा गौर कर दे जाना इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम प्यारे पैगंबर दियां सोहनियां बातां मिठड़े पैगंबर दियां मिठड़ियां बातां सोहना मन मोड़ा उतो गल्लां ने मिठिया जिन्ना मन लिया ओना जानवर सिटिया सोहना मन मोड़ा उतो गल्लां मिठिया जिन्ना मन लिया होना जानवर सिटिया साडे यारो ते जाके गम मुक जाएंगे साडे जे दीवाने
جد مدینے وچ جان گے شہر او دے وچ جا کے ساں جد مکیاں جن من لیا ہونا جانور سٹیاں اور جویں ہوندے چمن وچ پھل کلی کنے جویں ہوندے چمن وچ پھل کلی کنے ابو بکر عمر عثمان علی کنے ایویں یاراں انہاں وچ پائیاں نے بتھیاں جنہ من لیا ہونا جانور سٹیاں امام کنا جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات میں جڑی گزارش کر رہا آخری باتاں سنا کے گل مکاواں آمینہ دے لال علیہ السلام پانچویں شرط سنیا گے آقا فرماتے نے وَأُعْطِيتُ الشَّفَاعَةَ اے میرے صحابہ کل قیامت دا دن ہوئے گا حضرات صحیح مسلم دی روایت ہے کل قیامت دا دن ہوئے گا رب دا دربار سجیا ہوئے گا نر والی اسی بھی سارے ہوتے ہوں گے حضرات رب دا عرش سب دے سامنے ہوئے گا اللہ دی ذات بڑے غصے اندر ہوئے گی اللہ تبارک و تعالی اس تو پہلو کدی نے غضب اندر نہیں آئے ہوں گے جتنا غصے اندر اللہ دی ذات قیامت دے دن ہوئے گی رات مارے لوگی پھر رہے ہوں گے مارے لوگی کدی کسے والے جان گے کدی کسے والے جان گے کوئی دے سانو بچا لے کوئی ساڑی جان دی بخشش کروا دے رات امت بابا جی آدم کو جائے گی بابا جی تسی ساری امت دے باپ ہو بابا جی تسی سارے دے وڈے ہو آؤ نہ اللہ دے سامنے آ کے ساڑیاں سے بادشاہ کر دے ہو بابا جی ابراہیم بابا جی آدم کہیں گے میں نہیں جا سکتا اللہ نے میں اس پھل تو منع کیتا جڑا میں کھا لیا یہ رب نے پوچھ لیا جواب کی دیواں گا میں نہیں جا سکتا نبی علیہ السلام جناب آدم فرمان گے نوح علیہ السلام کو چلے جاؤ نا قوم نوح علیہ السلام کو لا جائے گی نوح جی آؤ نا کہ سفارشیں کر دے اور نوح پیغمبر کہیں گے نا میں اپنے بیٹے دی سفارش اللہ دے سامنے کر بیٹھا سا میں نہیں سفارشاں کرن واسطے جاواں گا حضرات نوح نبی کہیں گے جاؤ نبی رب دا خلیل پیغمبر ہے ادھر لوط علیہ السلام بھی نے اسحاق بھی نے یعقوب بھی نے ابراہیم رب دا خلیل بڑا لاڈلا پیغمبر ہے جاؤ ابراہیم دے کولے چلے جاؤ حضرات میں شارٹ کٹ بات سمجھا رہا قوم ابراہیم دے کول آئے گی ابراہیم پیغمبر فرمان کہ میں نہیں جا سکتا آؤ موسیٰ پیغمبر نے رب نال گلاں کر دے رہے نے اللہ دے نال ہم کلام دے موسیٰ کو چلے جاؤ قوم موسیٰ پیغمبر دے کول آئے گی حضرات موسیٰ پیغمبر کہیں گے میں نہیں کر سکتا رب دے جناب والا میرے تو بعد آن والے عیسیٰ پیغمبر جاؤ عیسیٰ پیغمبر دے کول چلے جاؤ حضرات مقدی مقام عیسیٰ پیغمبر بھی نہیں جان گے ساری امت آخر اکٹھیاں ہو کے میرے تیرے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم کے دروازے تے آ جائے گی سونے آؤ نا کے سفارشاں کر دے اور اے نارو والی ویٹھے کے بدنامی دا میں ویٹھے کے بدنامی بھی تھوڑا چلا جاواں آج مینوں کیا جاندا ہے تیرا مرشد کوئی نہیں تو بے مرشد ہے جنت اندر کی دے نال جانا ہے تیرا پیر کوئی نہیں جنت نال پیر جنت اندر پیر تو بغیر کیویں چلا جائے گا خدا دی قسم نارو والیو میں سر پیڑاں دے پیچھے نہیں جانا میں اللہ نو کل قیامت والے دن بھی کہنا ہے میں کہنا
کائنات دے ربا اللہ میں اس جنت اندر نہیں جانا جس جنت دا دروازہ تیرے پیغمبر نہ کھولیا اللہ جنت تو چاہیے جس دا دروازہ تیرا پیغمبر کھولے گا حضرات امت نبی پاک دے کول جائے گی آمینہ دے لال رب دے سامنے جان گے آقا فرماتے نے میری امت میں سر سجدے اندر سٹ دیواں گا کچھ دیر تو بعد اللہ فرمان کے سونے ہو کی منگنا چاہتے ہو عرض تے کرو حکم تے کرو نا سونے تواڈیاں تے نہیں نہ ٹالیاں جانیاں آرڈر لاؤ کی حکم ہے رات نبی پاک سر اٹھان گے نبی پاک فرماتے جنہ میں دسیا کہ میں امت دی سفارش کراں گا دوسری مرتبہ پھر سر سجدے اندر سٹ دیاں گا پھر اٹھاواں گا پھر کچھ قوم جڑی جہنم اندر گری ہوئے گی انہاں نوں جنت اندر لے جاواں گا پھر تیسری مرتبہ سجدے اندر جاواں گا اللہ فرمان کے سونیا اجے بھی راضی نہیں ہویا سونیا محبوبا میں تینوں راضی اج کر کے چھڈنا ہے سونیا سر تے اٹھانا میرے پاک پیغمبر سر اٹھان گے اللہ فرمان گے اے تیری امت دے وچوں 70,000 بندہ بغیر حساب دے اپنی جنت اندر اپنے نال لے جا آمینہ دے لال فرمان گے اللہ نہیں ہے کہ گل نہیں بننی اللہ میری انی امت دے میں 70,000 کیویں لے کے جاواں اچھا سونیا تو اجے بھی راضی کوئی نہیں پر میں رب تے تانوں راضی کر کے چھڈاں گا سونیا جڑا 70,000 بندہ ہے یہ 70,000 دی سیدھی لین لا لو 70,000 دا ایک جڑا بندہ ہے یہ پیچھے 70,000 دی لین لا لو خدا دی قسم مینوں انج لگدا ہے ہندوستان تے پاکستان تے اور بھی دو چو ملکاں دی آبادی پا کے نہیں بننی جنی اللہ نے بغیر حساب تو رب نے جنت اندر بھیجنی ہے کم و بیش 5 یا 4 ارب 90 کروڑ تے کچھ بندے بغیر حساب تو رب جنت اندر بھیج دے گا میرے پیغمبر فرمان کے اللہ اجے اور بھی بھیج آمینہ دلال نو اللہ پھر خوش کرن واسطے اپنے روایت اندر ہم دے اللہ تعالی نبی پاک دی امت وچوں بھوک بھرن گے اے جو بھوک بھر کے رب دی جنت اندر اللہ لے جائے گا پھر دوسرا بھوک بھی اللہ تعالی جنت اندر بھیج دے گا حضرات جن پیغمبر آئے نے کسی پیغمبر بھی جا کے شفاعت نہیں کرنی ایک خصوصیت ملی ہے تے آخری امت تے آخری پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرمان کے سوڑے ہو میں تانوں تے ناراض نہیں نہ کرنا میں تانوں راضی کر کے چھڈاں گا 70,000 پیچھے ایک بندے پیچھے 70,000 دی لین لا لو تے 2 بھوک بھی اللہ بھر کے جنت اندر سٹ دے گا سونیا میں تانوں راضی کر چھڑیا حضرات یہ خصوصیات نے یہ وہ باتاں نے جڑیاں آمینہ دے لال انفرادی طور تے ملیاں اور کسی دے نصیبے اور مقدر اندر نہیں آئیاں حضرات نبی سارے شان والے عظمتاں والے اللہ دے برگزیدہ بندے اور رسول ہمدے رہے ہیں لیکن جڑیاں یہ چند خصوصیتاں نے یہ صرف آمینہ دے لال اور آخری امت دے ذمہ آئیاں اللہ کو دعا ہے باقی باتیں انشاءاللہ اگلے جمعے کریں گے اللہ کو دعا ہے اللہ مینوں اور تساں صحیح معنی اندر کتاب و سنت سمجھ کے مطابق زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے آخر دعوانا